بابو سلام ہوے مواجا شریف ہوے اکھیاں دے سامنے سونا صدیق کاش تو سمیرے نیڑے بیٹھے ہو ماشاءاللہ بسم اللہ سونا بیٹھے سن دیو بابو سلام ہوے مواجا شریف ہوے اکھیاں دے سامنے سونا صدیق مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے عاشق ہوے ماچھی والے دا تے سونے دا مہمان بسم اللہ بسم اللہ مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے تمام ہوے زندگی دی شام ہوے زندگی دی شام ساری صحابہ دے نال کھڑے بیٹھو سارے سچے دے کھڑے بیٹھو بسم اللہ آئے کسان
تمام ہوے زندگی دی شام ہوے زندگی دی شام ساری سونے دے نام ہوے شفقت دے کفن بسم اللہ.